پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ بھارت ایک پاسے دنیا دا سب تھی بڑا سیکولر ملک ہونے دا دعویدار ہے، لیکن دوئے پاسے اتھے کسے اقلیت دی جان مال عزت و آبرو محفوظ نہیں ہے۔ ویسے تے آج تک اقلیتاں دی کوڑیاں دے نال ہزاراں عصمت دری دے واقعات رونما ہو چکے ہیں، لیکن مودی دے دور جبر وچ اے سلسلہ اپنے آخری تندے کو ہاتھ لا رہا ہے۔ تفصیل وچ جلے بغیر اگر تازہ واقعے دی گل کیتی جلے تے سن کے کلیجہ منہ کو آئندہ ہے۔ 26 جنوری کو دہلی وچ ہندو انتہا پسند گنڈیاں سن ایک سکھ کڑی کو اغوا کرنا تھی بعد اجتماعی عصمت دری دا نشانہ بنایا اور زبردستی سریعام پریڈ کروائی، جس تھی بعد پورے بھارت میں سکھ برادری دے اندر شدید غم و غصہ پایا جا رہا ہے۔ انتہا پسنداں دی طرفوں درندگی دے اس واقعے دے خلاف سکھ برادری سن آج دہلی وچ ریل روکو احتجاج کرنا دا منصوبہ بنایا ہے۔ ہندو انتہا پسنداں دی طرفوں سکھ کڑی دی اجتماعی عصمت دری سن بھارتی معاشرے دا اصل چہرہ پوری دنیا دے سامنے بے نقاب کر دیتا ہے۔ ریل روکو دی کال امریکہ وچ قائم تنظیم سکھس فار جسٹس سن دیتی ہے۔ سکھ دنیا کو دسنا واسطے بھرپور احتجاج کرسن کہ وہ ہندوستان وچ غلامی دی زندگی بسر کر رہے ہیں۔ سکھس فار جسٹس سن آخیا ہے کہ بھارت وچ سکھاں کو 1984 جیسی نسل کشی دی صورتحال دا سامنا ہے۔ دوئے پاسے کشمیری اقوام متحدہ دی قرارداداں دے مطابق تنازع کشمیر دا حل چیندے ہیں۔ 5 فروری دی قرارداد تنازع کشمیر دے حل واسطے روڈ میپ فراہم کر دی ہے۔ تنازع کشمیر اقوام متحدہ دی سلامتی کونسل وچ سب تھی پرانا مسئلہ ہے۔ بھارت دے 5 اگست 2019 دے اقدامات کشمیر دے حوالے نال UNO دی قرارداداں دی صریح خلاف ورزی ہے۔ دہائیاں گزرنا دے بعد بھی کشمیری عوام اقوام متحدہ دی زیر نگرانی رائے شماری کرانے دے وعدے دی تکمیل دے منتظر ہیں۔